نبوت دا اوتھے سوتا ختم نبوت دا والی اور جندے پیار نے خلق تانڈکا دیتیاں اور جتے پھرتی رہی سرکار میری او تھامارا بوفا دیتیاں دیتا سامتی میں اور جیے سبحان اللہ ایک تکیہ دے اوہ نال سوتے نے دو اوہ نال سوتے نے دو اصحاب میاں ابو بکر دیبن خطاب میاں پھر کمانا سبحان اللہ اوہ نال سوتے نے دو او مدینے اوہ نال سوتے نے دو اصحاب میاں ابو بکر دیبن خطاب میاں اوہ شان دیتا ہے رب جناب میاں سونے روزے وچ جوڑیاں سولا دیتیاں میں مسافراں تے دعا دے رہے ہیں اللہ سانو بار بار مکہ مدینہ وکھا دے ایک بار اونچی آواز کہہ شیخ راشد صاحب ماشاءاللہ ندال اسلام دے شیخ الحدیث ہونے بڑا کار کیا ہے اللہ سنو کٹھیاں میں پر جائے گا مکہ مدینے یار اینے نے ایک بار کھڑکا کے آمین دیا شیخ اٹھ جاؤ شیخ سوال شیخ عمر عباس ماشاء علماء دے پھر لگے اندر حقیہ علماء علماء کرام اللہ سب دانا قبول فرمائے ایک باری اونچی کو وہاں سبحان اللہ شیخ عمر صاحب کیا اللہ پاک سب نو مکہ مدینہ وکھاوے تے ان بوٹو سٹو پھر سبو جو توری ایک بار کہو ہاں سبحان اللہ ماشاءاللہ شیخ ولی کامل فضیلت الشیخ شیخ اشرف شہزاد سلفی صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ تشریف لے رہے اہلا سہل مرحبا انشاءاللہ میرے تو بعد تفصیلی خطاب فرمان گے اللہ شیخ صاحب دا آنا اللہ باعث برکت بنائے اور جنہیں تسی آئے ہو اللہ تعالیٰ صاحب دا آنا اللہ قبول فرمائے شیخ صاحب دی زیارت فرماؤ تے گل میری سننی اونا دی گل اونا دی وری تے سننی ہون واری چونکہ میری ہے نا ہون دھیان میرے والے کرنے تے انشاءاللہ شیخ صاحب دا بیان میرے تو بعد اور اونا دے بیان واری تسی اونا دے والے ویکھنے ہون نہیں تے پھر ادھر ویکھ لو وہ شیخ صاحب والے ادھر ویکھ لو سارے مولوی ماشاءاللہ میں تو سونے نے علم چے بھی زیادہ نے علم چے بھی عمل چے بھی اور تقوی اندر بھی اور تسی جننے آئے ہو سارے میں تو چنگے نیک ہو ایک باری کھڑکا کے آمین آکھنے اللہ سانو اے سال حج بھی پڑھا دے اللہ سانو جنو یاد مکہ مدینے دی آندی بار بار تنگ کر دی بھی نا یاد او کوے آمین شہزاد بھائی اللہ تو انہوں بھی لے جائے تے چھیتی لے جائیں اللہ سانو ایسے سال عمرہ کرائے تے 2026 چڑھے تے سانو اللہ چھیتی نال حج کرا دے وے اللہ مدینہ اللہ جی قسمیں مکہ مکہ ہی بولو مدینہ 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 ہی پھر میں نے آدھی محبت اظہار کر لما جی آکھو تھے بابا جی آندے نے جیدوں یاد کعبے دی آندھی دل میرا ڈوب ڈوب جاندہ ہے ایک باری سبحان اللہ تے کہو نا پیسے پمیں نہ دے ہو پر سبحان اللہ تے سارے کہو نا جیدوں یاد مکے دی آندھی دل میرا ڈوب ڈوب جاندہ ہے کڑیاں قسمتاں والیاں او کڑیاں سن شیخ صاحب پلا کڑیاں ویچ حرم نمازاں پڑیاں سن گودی پترا تاک میرے والے او دو رحمت لائیاں چڑیاں سن
अज याद वेला आउंदा ए जिदों याद काबे दी जिन्हों जिन्हों आंदी बोले जिदों याद काबे दी आंदी ए दिल मेरा डुब डुब जांदा ए ओथे वांग दीवाने भज भज के कर रब दा असां तकिया रज रज के तके खा खा के नाले बच बच के बड़ा मजा तवाफ दा आउंदा ए लब्बैक सदावां ने गल कफनी पा लई शावां ने उत्थे कोई फर्क नहीं पिया MNA आ रहे MP आ रहे हैं अब वज़ीर आला आ रहे हैं अब पाकिस्तान दा चीफ आर्मी साहब आ रहे हैं अब वज़ीर आज़म आ रहे हैं अब फलां मुल्क दा सदर आ रहा कोई जड़ा भी आएगा कफनी पा के इहराम पा के जिन्ने भी आना इहराम पा के आना लब्बैक सदावां ने गल कफनी पा लई शावां ने कोई जज़न आज़ आदावां ने जिन्हों वेखो तरले पांदा है जिदों याद काबे दी आंदी है दिल मेरा डुब डुब जांदा है या अल्लाह सानू बार बार मक्का मदीना वखा दे हुण जरा मेरे बल्ले वेखना इस्लाम ते कुफर दा पहला मार कहना आज इस्लाम ते कुफर दी पहली टक्कर अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे यारां कोल आज सवारियां भी पूरियां कोई नहीं मेरे सोने नबी कहन लगे इवें करो ना एक सवारी ते दो दो कट्ठे बह जाओ एक सवारी ते दो दो तीन तीन बह के मेरे शहर मदीने तो रवाना हो जाओ हज़रत जी गल बड़े ध्यान ना सुन वाली ते जड़ी सवारी ते मेरे नबी बहन ओ सवारी दे ऊपर एक हज़रत अली पाक नाल ने एक सिहाबी होर नाल ने इन्हां मेरे पाक मुहम्मद दे नाल कट्ठियां इन्हां सवारी ते बहन इधर तक ना सरकार कहन लगे ना सरकार कहन लगे सोने नबी कहन लगे मेरे सिहाबियों इवें करना है ना दो दो बंदे सवारी ते बहन गए एक बंदा अगों मुहार फड़ के टुरेगा जिस टाइम वो थक जाएगा ये सवारी ते बह जाएगा उतला बंदा थले उतर आएगा हज़रत जी सुन लो हुण जो गल मैं दसनी चाहना अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आओ फरमान लगे मेरी वारी आएगी मैं मुहम्मद भी सवारी दी मुहार फड़ांगा हज़रत जी ऐनू आंदे अखलाक आ कड़ी कोई नहीं हज़रत जी तकब्बरी कौन नहीं हज़रत जी चावड़ी कौन नहीं ये नहीं आखिया मैं नबियां दा सरदार हूँ मैं कादी गल्लों मुहार फड़ा ओए नाना मेरे नबी अंदर तकब्बर है ही कौन नहीं आज जीन के सारे ऐनू आंदे अच्छा अखलाक ऐनू आंदे सोना अखलाक आ दसा नहीं समझिया ते सोने पैगंबर दा अखलाक किस तरह समझ ओ कला मिठी जुबान दी बोली अखलाक नहीं हज़रत जी तक सोने पैगंबर दा अखलाक हज़रत जी मदीना शहर गल फिर भी मदीना पाक दी आए अल्लाह सानू बार बार मदीना वखा दे जिन्हें जाना एक बारी खड़का के कहो हाँ आमीन ऐ निक्का जिहा बच्चा कान च फूक मार गए अल्लाह ताला इस बच्चे नू हाफिज़े कुरान बना दे और किहड़ी मां दा पुत्र है अल्लाह ताला इस बच्चे नू आलमे दीन बना दे ये मेरे कान च कह गया मदीने दे ओ शेर सुना दियो फिर मैं क्यों ना सुनावां बाबा जी अब्दुल समद रहमतुल्लाह अलैह रोज़ा पाक दे कोल खड़े सन ते एक हाजी लंघे उन्हें थले चौके जाली चूमी बाबे अब्दुल समद ने मंदिर वेखिया ओ शुरते आखे हाजी यल्ला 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 निकल जा इत्थों ए चुमना
بابا عبد الصمد ویندے رہن بھلا شردے نے کی آکھیا پہرے دار نے کی آکھیا اس حاجی نو بابے عبد الصمد رحمت اللہ علیہ نقشہ کھچی ہے آپ دے شیراں دے وچ بابے نقشہ کھچی ہے آپ دے انداز دے وچ سبحان اللہ آپ دی تھان تے ہر بندے نے دین دا کام کیتا ہے کہو سبحان اللہ بعض ایسے علاقے بھی ہیں یقین جانو میں نے بندے پکے بندے گل سنائی جے پکے ٹھکے بندے کہ قاری صہیب صاحب حافظہ اللہ تعالی میر محمدی انہوں نے بیان کیتا ہے انہوں نے فرمایا کسی مجلس سے بیٹھے ہیں شیخ اشرف صاحب قاری صہیب صاحب گل کیتی کسے مجلس سے بیٹھے ہیں کہ جنہ دین دا کام اس علاقے اندر مولانا شریف صاحب کر گئے میتھوں بھی نہیں ہو سکے قاری صہیب صاحب کہہ رہا جنہ دین دا تبلیغ جننے آپ دے انداز چے لوگوں پنڈاں چے دین سمجھا گیا نا مولانا شریف صاحب الہ آبادی حضرت جی ہر بندے دا اللہ نے اپنا اپنا مقام بنایا ہے الہ آبادی کتھوں لب کے لئے ہمیں الہ آبادی ورگے ہیرے یقین جانو عیسائی الہ آبادی نو سن دے سن سنی بریلوی دیوبندی جڑے بالکل پڑھ سننا بالکل بھی انہوں دے کراں وچ بھی الہ آبادی چل ہے اج بھی چل ہے حضرت صاحب ہر بندہ اللہ نے جنوں کسے واسطے اللہ نے دین واسطے چنیا نا اپنی اپنی تھان تے انہیں دین دا کام کیتا ہے اللہ تعالیٰ قبول فرما لے تے بابا جی عبد الصمد نے بھی بڑا سونا دین دا کام کیتا ہے نقشہ کھچیا آپ دے شیراں وچ بھی پہرے دار نے آکھیا کی اس حاجی نو ایک باری ہولی جی کہو ہاں سبحان اللہ اچھی نہیں بولنا میں اگے بھی آکھیا ہولی کہو سبحان اللہ ایمیں تھک جاؤ گے تسی ماشاءاللہ تھکے آئے ہو کم کم کر کے ہولی جی کہو اس بابے عبد الصمد پتہ کی آکھیں تیری خیر بابے نے قسم موتی پرو چھڑیں تیرا پالا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں تیرا پالا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں جے تو عاشق نبی محمد دام دکھ دینا ہے کیوں پہرے دارانوں تیرا پلا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں او بابے نے نقشہ کھچیا تے موتی پروندے گئے نے بابا جی پتہ کی آکھیاں آجے چومنائی تان چل مکے جا جنگ جے چومنائی تان چل مکے جے راضی کرنائی اللہ نو تے حجر اسود چمی نالے رب دے کر بیت اللہ نو رمی ساری عمران چومندہ رمی ساری عمران چومندہ اس کعبے دیاں دیوارانوں تیرا پلا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں جیڑی روزے دیو جالی او خاص پتل دیاں تارانے پر نبی دے مزار دوالے او کھڑیاں پہرے دارانے نیڑے قبر دیاں نہیں دیں دیاں اوہ کسے مشرکتے بدکارانوں تیرا پلا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں میرے نبی محمد دے اوتے کئی پہرے بے شمارانے پہلے باہر کھڑے سپاہی آگے جالی دیاں تارانے پھر جالیوں آگاں فرشتے انج بن کے کھڑے کی تارانوں تیرا پلا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں ہون او فرشتیاں تو آگاں کیے توجہ ہونا خاص فرشتیوں آگاں کئی ہور بھی پیرے دارنے او نال نبی دینے ستے او دو وڈے
سردار نے او سجے کھبے سلتے حالانکہ ہیں دونوں سجے پاسے پر بابے نقشہ کھچے آپ دے پیار چے او سجے کھبے سلتے جاوے کھلکی میں مزارانوں تیرا پلا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں سجے پاسے اوے سبحان اللہ دی کھڑکا کی آواز آوے جملہ بڑا بڑا ہے سجے پاسے صدیق دا پہران جیس ڈنگ چلے زیگارے اندر او ساپ نبینوں سی ڈنگوں او سڈنگنی دی تاگارے اندر اوے میاں تو سی روزے ویچکی میں چموں او سید شاہ ابرارانوں تیرا پھلا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں کھبے پاسے عمر بہادر ہائے ہائے کھبے پاسے عمر بہادر او چومن کسے نو نہیں دیندائے جڑا نبی دانا فیصلہ مننے او جگڑا عمر موکیندائے اے مونال نی جگڑا موکیندہ او ورت دائے تلوارانوں تیرا پلا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں چھڑ عبد سمد را سارے ایک مومن والا را پڑی چھاڑے عبد سمد را سارے چھڑ سارے را چھاڑے عبد سمد را سارے ایک مومن والا را پڑی پاویں کاروں میں یا روزے تے تو دم دم نبی تے درود پڑی جڑا دم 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 نبی تے درود پڑے بری کر دائی رب گنہگارانوں تیرا پلا ہوئے پردیسیاں کیوں چومن جالی دیاں تارانوں حضرت جی سن لو نبی پاک دا کلا منہ دا مٹھا اخلاق حضرت صاحب تینوں کنے آکھیا بھی کلی منہ دی مٹھی بولی اخلاق کے منہ دا مٹھا تھلو چھرے بھیری جان اندر تکبر حضرت سونے نبی دا اخلاق سبحان اللہ میرے پاک محمد بس میں گل مکان لگا حضرت جی سن لو تیان دے نال آ فرمان لگے نا اینا مواس کہو سبحان اللہ شیخ راشد صاحب قاری صاحب استاد محترم ولی کامل اشرف صاحب شہزادہ اشرف صاحب شیخ صاحب انہاں تو نہیں تو اڈے کو لو پوچھن لگا آج میں تو انہیں بڑی ڈونگی گل دسن لگا بڑی ڈونگی گل قاری عمران صاحب صحابہ بچوں پلا سب تو زیادہ علم والے کون سن حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ سب تو وڈا قرآن دا کاری کون سی حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ سب تو وڈا قرآن دا مفسر کون سی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ سب تو حضرت جی وڈے عالم بھی وڈے کاری بھی وڈے دلیر بڑے بڑے جناب حضرت خالد بن ولید رضی بڑے ایک دن کہنے لگے جناب فاروق خالد اورے ہاں جی یار تیرا چرچا بڑا ہے تے آپا دومیں نہ چٹ کو نہ شغل لائیے جناب خالد کہنے لگے فاروق تسی جی وڈے ہو تے میں شرم آندی انہوں نے کہا بھی اندے شرم والی گل کیڑی آپا کو لڑنا ہے چٹ کو شغل لانے تیرا نام بڑا خالد ہوگی ہر پاسے خالد ہوگی پاؤ ٹھیک ہے بھی چلو آجو چٹ کو ہوئے نا کی بن
میں کتاب جو پڑھی ہے حضرت خالد نے جنگی مہارت نال جھٹکا دے کے نا جناب فاروق اعظم جھٹکا دیتا نا اگے تو خیر میں نہیں بولدا زخم آ گیا پنڈلی جھٹکا دیتا زخم پنڈلی تے آگے آ جناب فاروق اعظم ایڈا دلیر سی حضرت خالد دلیر حضرت ابو عبیدہ دلیر ایڈے ایڈے بڑے کمانڈر حضرت علی المرتضیٰ جن نے ٹھڈا مار کے خیبر دا قلعہ اڑا دیتا ہے ایڈے ایڈے شان والے علم چے بھی زیادہ کاری بھی بڑے پر شان ملن تے ہے تے جناب صدیق اکبر نو مل گیا ہے اللہ دی شان ویکھو ایک میں نو بڑے بڑے عالم دین نے پوچھا سی مدینے بیٹھے ہیں پترین دی وجہ کی قرآن دے قاری بھی بڑے عالم بھی بڑے لیکن شان ثابت کرنا کنوں ملے ہے یارے گار چلو پھر کدی آپ فرمان لگ گیا اینا معاذ اٹھے معاذ حضرت معاذ کھڑے ہو گئے مجمع وچوں آپ فرمان لگے چل دا سامان بن یمن چلا جا مولوی بن کے دائی بن کے مبلغ بن کے حضرت معاذ کرے آئے نا ماں نو گینٹھی آوائے اے جگڑی بھی ماں نو ہاتھ پیر ماں دے کام نہیں کر دے حضرت معاذ جس ٹائم سامان پھڑیا ماں کہن لگی بیٹا معاذ کتھے چلے ہیں پتر معاذ کتھے جان لگائیں جناب معاذ کہن لگے نہیں امی سونے نبی دا حکم یمن چلیاں ماں کہن لگی پتری ویندہ نہیں ہوں پیا ہاتھ میرے کھول دے نہیں روٹی کیویں منہ چے پاواں گی تو پیوں چھاویں کیویں جاواں گی نبی پاک میرا سلام کہہ نالے کہہ میری ماں کہیں دی کسے ہور دی ڈیوٹی لا دیو حضرت معاذ واپس آئے نا کہن لگے سونیاں میری ماں تانوں سلام پیان دیئے میری سونی امی تانوں سلام پیان دیئے نالے میری ماں پیان دی یمن کسے ہونوں پہ چھڑو نا آؤں فرمان لگے ہوئے میرے پیارے معاذ اے توں سمجھی کھڑے تینوں میں آکھے ہیں اوے معاذ تینوں میں نہیں آکھے ہیں اوے معاذ تیرا نا تے ستم آسمان تے سونا اللہ پیا لین دے اللہ دے پہنے معاذ نو آکھو یمن جائے حضرت معاذ واپس آئے نا اپنے کردہ دروازہ کھولیا کہن لگے نہیں امی تینوں مبارکان امی تینوں مبارکان ماں کہن لگی پتر ایک بار جو کہہ لیا بار بار کیوں آنے مبارکان ماں نے سمجھا کہ نبی پاک من گئے ہونگے حضرت معاذ کہن لگے نہیں امی تینوں مبارک ہوئے تیرے پتر دانا سات میں آسمان تے سونا اللہ لے رہے تیرے پتر دانا تی اللہ پاک دی زبان تے آگئے ماں نو اینا جا چڑھیا آئیں کر کے ماں نے خوشی نال چٹکا لیا اللہ نے حضرت معاذ دی امی دے سارے جوڑی کھول دیتے حضرت معاذ اپنا سامان بنیا عادت سا نبی پاک داخلا کنے حضرت جی سانو تے آکڑی لے کے بیگی سانو تے تکبر نے پھڑ کے خاک چے ملا دیتے ویکھ میرے پاک محمد داخلا سونے نبی آکھے اوے معاذ سواری تے بے جا حضرت معاذ بن جبل سواری تے بے گئے میرے پاک محمد او سونا نبی ان کر کے ہاتھ چکے میں مکہ پاک اندر او جگہوں تے جا کے ویکھی جتھے سرکار نے ہاتھ چکے آسمان دا چن ٹوٹ کے زمین تے جا پیا حضرت جی سن لو اے نشان والا نبی درختاں آکھے ادھر آ جاؤں اے درخت تر پین ساڈا نبی پتھراں والے ہاتھ کریں پتھر بول پین اے نشان والا نبی جندے بارے اللہ دا قرآن آندے سبحان اللہ زیم اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اے نشان والا پیغمبر میرے پاک محمد نے حضرت معاذ نو سواری تے بیٹھا کے سرکار نے اگوں آپ ہی مہار پھل لئیے
اینو آندی سونا اخلاق اندر تکبر چاوڑ ہے ہی کو نہیں اندر دا جڑا نا اندر دا جڑا تکبر غرور انو مارنا اچھا اخلاق ہے اللہ تعالیٰ جو میں بیان کیتے ہیں اللہ پہلے مینوں تے پھر توانوں اللہ عمل دی توفیق عطا فرما دیں شیخ صاحب تشریف فرلائیں انشاءاللہ بڑا تفصیلی شیخ صاحب بڑا تفصیلی خطاب فرمان گے اللہ تعالیٰ سب دا آنا بیٹھنا سننا سنانا اللہ اپنے دربار اندر قبول فرمائے ماشاءاللہ نے دعوت السلام دے اکثر طلباء طالب علم اور حافظ عرفان صاحب ماشاءاللہ فتح پور دی پہچان اور دعوت السلام دے شیخ الحدیث فضیلت الشیخ مولانا حافظ یوسف صابر یوسف صاحب ماشاءاللہ فضیلت الشیخ مولانا شیخ راشد صاحب بھی حافظہ اللہ تعالیٰ اور باقی بھی طلباء نے دعوت السلام دے ماشاءاللہ کافی آئے نے اللہ تعالیٰ شیخ عمر عباس صاحب یہ بھی ماشاءاللہ نے دعوت السلام دے سابقہ شیخ الحدیث نے اللہ انہاں دی عمر اندر علم اندر اخلاق اندر اللہ تعالیٰ برکت فرما دیں اللہ سنو جو میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرما دیں وآخر دعوانا